بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا ضَرَبْتُمْ فِي الْأَرْضِ فَلَيْسَ عَلَيْكُمْ جُنَاحٌ أَن تَقْصُرُوا مِنَ الصَّلَاةِ إِنْ خِفْتُمْ أَن يَفْتِنَكُمُ الَّذِينَ كَفَرُوا إِنَّ الْكَافِرِينَ كَانُوا لَكُمْ عَدُوًّا مُبِينًا صدق اللہ العظیم مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم پنجواں سپارہ سورۃ النساء اس رعایت نمبر 102 نماز خوف اور نماز قصر. قصر دی نماز جس نو اسی دگانا کہنے ہاں، سفر دی نماز کہنے ہاں، اس دا حکم کدو آیا؟ امام احمد بن شعیب یعنی امام نسائی آپ بیان فرماتے نے، آپ روایت دیں کہ حضرت ابو عیاش الزرقی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں کہ اسی ایک لشکر دے نال نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نال جا رہے سے ایک مقام اسفان، مکہ پاک تے مدینہ پاک دے درمیان اسفان دا علاقہ، اتے ایک کافرہ دا لشکر سامنے، اور کافرہ دے لشکر دی سرپرستی کرن والے کون سن؟ خالد بن ولید. اجے اسلام قبول نہیں سی کیتا، مقابلہ ہو گیا، مسلمان سیسا پلائی دیوار بن کے کھڑے نے. جدو زور دی نماز دا ٹائم ہویا نا تو مسلمانہ نے زور دی نماز شروع کر لی. جدو زور شروع کی تھی 4 رکعت نماز زور ادا کی تھی تے کافر بیک دے ہی رہ گئے تے آپس وچ کرن لگ پے مشورے، یار بڑا ودیا تے چنگا موقع سی، جویں سجدے چ گئے سن آپا حملہ کر دیندے تے مسلماناں نے اتھی ختم ہو جانا سی. یار بڑی بڑی غلطی ہو گئی ہے. ایک جنا بولیا کافراں چوں نے کہا اے زور پڑی نے اتو اثر دا ٹائم آن والا ہے، کوئی نہیں جو ہن غلطی ہو گئی ہے تا آپا اثر لینا نماز تا پڑھنی ہے. جدو یہ نماز پڑھن گے اسی یک بارگی حملہ کر دیاں گے، مسلمان نیست و نابود ہو جان گے. اثر دا ٹائم اجے نہیں سی آیا تے اللہ تعالیٰ دی ذات نے 2 حکم لاگو کر دیتے، ایک قصر دا ایک خوف دا. قصر نماز دگانا یعنی 4 رکعت رہن دیو 2 پڑھ لو، اور خوف دی نماز جدو دشمن سامنے ہوئے انہاں دے 2 گروہ بنا لے جان، ایک گروہ دشمن دا مقابلہ کرے اور دوسرا گروہ نماز ادا کرے 1 رکعت. یہ فوج جدو جنگ دا پیریڈ ہوئے
ادو یہ خوف کے عالم یا بارڈر سے رہن والے فوجی اس طرح نماز ادا کرتے ہیں کہ ایک جماعت کران والا ہے تو پچھلے نے کنیاں رکعتاں پڑھنیاں نے، ایک رکعت پڑھ کے کسے نال گل نہیں کرنی تے پیچھے ہٹ جانا ہے، اینا دشمن دے سامنے کھڑے ہو جانا ہے تے دوسرا گروہ جنا دشمن دے سامنے کھڑا ہے انہاں آ کے تے ایک رکعت پھر جماعت نال پیچھے پڑھنی۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے عصر دی جماعت کرائی، کافر تیار ہو گئے کہ 4 رکعت نماز پڑھن گے، اسی حملہ کریں گے۔ وہ آپ دی فل تیاری، ادھر اللہ تعالیٰ دی ذات نے بھی آپ دی فل تیاری محبوب نو دس دی تھی۔ عصر دی نماز جماعت ہو گئی شروع تے فوجی جڑے نے وہ مقابلے چ کھڑے نے، مجاہدین جتنے بھی نے۔ کافر سوچنے لگ پے یہ کی ادھر جماعت ہوئی کھڑی ہے نماز نہیں پڑھتے پے، جدو ایک رکعت میرے آقا نے جماعت کرا لئی وہ پیچھے آ گئے، جڑا مقابلہ کرتے پے سن انہوں نے آ کے دوسری رکعت دے وچ آ کے تے انہاں دی پہلی رکعت ہو گئی، ان کنیاں رکعتاں ہو گئی، ایک ایک رکعت ہو گئی دوواں گروپاں دی جماعت نال میرے نبی دے پیچھے دوواں گروپاں دی ایک ایک رکعت، پہلے ایک رکعت ایک گروپ نے پڑھی وہ پیچھے ہٹ گیا، پھر دوسرے نے دوسری رکعت پڑھی، ہن او پیچھے ہٹ گیا تے میرے آقا نے سلام پھیر دیتا 2 رکعتاں تے، باقی انہوں نے اپنی اپنی ایک ایک رکعت پوری کیتی، ایک رکوع تے 2 سجدیاں دے نال، ایک رکوع اور 2 سجدیاں دے نال اپنی نماز پوری کیتی۔ دگانا بھی ہو گیا تے نماز خوف اس کو کہا جاتا ہے، نماز خوف بھی ہو گئی۔ حضرت ابو یعلا بن امیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے کو پوچھیا، اے عمر مینوں ایک سمجھ نہیں آئی کہ چلو خوف ہے دشمن سر تے ہے ادو کسر کر لو ادو دکانہ نماز پڑھ لو، تے جدو خوف ہی کوئی نہیں تے ایویں ہی نکل پو سفر تے، سفر شرعی ہو گئی تے پھر دکانہ پڑھن دا تو کی کو نہیں بنتا، بندہ پوری نماز پڑھے۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا ابو یعلا، اے یعلا بن امیہ، جدو میں بھی یہ مسئلہ سنیا سی تو مینوں بھی بڑا تعجب ہویا سی کہ خوف وچ تے نماز پڑھ لئیے تے جدو عام سفر وچ نکلنا ہے تجارت تے نکلنا ہے کوئی خوف نہیں، تے جدو مینوں تعجب ہویا تے میں نبی پاک دی بارگاہ وچ آ گیا، یا رسول اللہ یا حبیب اللہ خوف ہی تے دکانہ ہو گیا کسر ہو گئی تے اے جڑا عمل دی حالت وچ، تو نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا او بھائی تسی صدقہ کرتے جے تے اللہ دی ذات نے بھی تہاڈے تے صدقہ کیتا ہے۔ اس نے امام مسلم بن حجاج قشیری مسلم شریف کے اندر روایت کیتا ہے کہ اللہ دی ذات نے صدقہ کیتا ہے۔ ہن اللہ دا صدقہ کیتا ہویا جے کوئی نہ لوے تے گناہگار ہوئے گا۔ فقہاء ادھے تے حکم لا دینے کہ ہن قصر کرنی شرعی سفر وچ واجب ہے، قصر واجب ہے۔ شرعی سفر کتنا ہے؟ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے 3 دن دے سفر نو عام روٹین دی چال دے نال بندہ ٹرے 3 دن سفر کرے
3 दिन का सफर शरई सफर, उदो है फरसक फरलांग मील किलोमीटर, यह चीज़ा नहीं सन्ना, यह चीज़ा बाद चाहिए। 3 दिन की मुसाफत लो, फिर फरसक जदों ये पैमाना आया तब्दील किया गया, किसी ने 15 फरसक, आप कहने फरलांग, इन्ने फरलांग 15 फरसक। एक ग्रुप उठिया तो उन्होंने कहा नहीं 18 फरसक, 3 दिनों के 18 बनते हैं फरलांग। तीसरा ग्रुप उठिया, उन्होंने कहा नहीं 21 फरलांग बनते हैं, 21 फरसक बनते हैं 3 दिन की। हम किन्ने फरलांग होने ते 1 मील होता है? 3 फरसक होने 1 शरई मील बनता है। शरई मील ते अंग्रेजी मील का फर्क है। शरई मील हुण जिन्हें 15 फरसक किया ते किन्ने मील बन गए? 15 दियां 45। इमाम शाफी दे नजदीक 45 मील तो तुहाडा दुकाना शुरू, 45 मीलों तो जिन्होंने 18 फरसक किया ते 18 दियां 54 मीलों तो तुहाडा दुकाना शुरू। जिन्होंने 21 फरसक किया 21 दियां 63। लेकिन इन्हां तिन्नां दा दरमियानी रस्ता इमाम अहमद रजा खां फाज़िल बरेलवी रज़ी अल्लाह तआला अन्हु, आपने दरमियानी रस्ता कढ़िया ते फरमाया कि नहीं, इसनूं तुसीं 57.5 मील च ढाल लो। उन्होंने ढालिया अपने रियाजी के हिसाब से कायदे कुलिये के मुताबिक 57.5 मील च इमाम अहमद रजा खां फाज़िल बरेलवी और इमाम आज़म इमाम अबू हनीफा, आपने नबी पाक सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दे उस फरमान के मुताबिक कि औरत 3 दिन तो बाद सफर अपने महरम तो बगैर नहीं कर सकती। महरम होएगा तो 3 दिन तो बाद सफर करे, जे महरम नाल नहीं तो 3 दिन तो जायद सफर नहीं कर सकती। इमाम आजम फरमाते ने कि ये 3 दिन ये शरई सफर है, लिहाजा उन्होंने इसनूं 52 मीलों च ढाल दिता। हुण आ गए किलोमीटर। असी हनफी हैं, बरेलवी हैं, अगर असी इमाम अहमद रजा खान लईए तो 57.5 मील, इमाम आजम के करीब 52 मील और 52 मील इन्होंने हुण किलोमीटर च लियाओ। किलोमीटर 52 26 88 किलोमीटर का फासला अगर तय करना है तो तुसी शरई मुसाफर जी। अगर 88 किलोमीटर तो 1 किलोमीटर भी घाटे तो तुसी मुसाफर नहीं, दुगाना नहीं पढ़ सकते। 88 किलोमीटर तो जायद का सफर है तो तुहाडा दुगाना है। एवं ही 57 नूं 1.5 नाल सिर्फ दे दो, यानी आध विच होर पा लो। 90 91 92 जिथे भी जाती है ये पोजीशन। तो दुगाना जदों बंदा घर विचों निकलन लग्या नीयत कर लेंदा है कि मैं लाहौर जाना है, मैं मुल्तान जाना है, जेड़े कि इस शरई सफर तो अबाब ने जायद ने घर विचों निकल पे है, अपने पिंड दी, अपने गांव दी, चक दी हुदूद जिस जगह ते खत्म होती है
اس حد وچوں پنڈ دی حد وچوں جدوں باہر نکلے گا تے شرعی مسافر ہوئے گا. شرعی مسافر جدوں زور دا ٹائم اثر دا ٹائم جیڑا بھی ٹائم تانوں اس پنڈ دی حد وچوں باہر آئے گا تانوں دگانہ پڑھنا واجب ہوئے گا. اگر تسی دگانہ نہیں پڑھو گے تو گناہگار ہو. کیونکہ اللہ تعالیٰ دی ذات دی طرف ہوئے صدقہ ہے جڑا صدقہ نہیں لیتا وہ گناہگار ہے. اللہ تعالیٰ دی ذات نے فرمایا وَإِذَا اور جب ضَرَبْتُمْ فِي الْأَرْضِ جدو تسی شرعی سفر کرو چلو فی الارض زمین فلیس علیکم جناح تواڈے تے کوئی گناہ نہیں ان تقصروا من الصلاۃ کہ نماز ہی تسی قصر کرو دگانہ پڑھو. ہن دگانہ ہے کتنے دنوں تک 15 دن تک. اگر تہاڈا ارادہ ہے کہ میں لاہور 15 دن رہنا ہے تے 15 دنوں تک تیرا دکانہ ہے جے 16واں دن پہ گیا تے تیری نماز پوری ہوگی. جے گھر وچوں نیت کر کے گیا کہ میں اوتھے 20 دن ٹھہرنا ہے میں 25 دن ٹھہرنا ہے 16 دن ٹھہرنا ہے 15 دنوں تو زائد ٹھہرنا ہے میں لاہور ملتان یا 88 تو بعد تو رستے دے اندر دگانہ پوے گا. جدو اپنی منزل تے پہنچ جائے گا ادو اس دی نماز پوری ہو جائے گی کیونکہ اس نے 15 دنوں تو زائد ٹھہرنا ہے اس جگہ پہ. جب 15 دنوں تو زائد ٹھہرن دا ارادہ کر کے گھروں نکلے ہے تو ہن اوتھے پہنچ کے وہ مقیم ہوئے گا مسافر نہیں ہوئے گا. 15 دنوں تو تھلے ہے تو پھر مسافر ہے مقیم نہیں. اسی طرح اگر اتنے با جماعت نماز پڑھنی پہنتی ہے تو جماعت ہوئی کھڑی ہے تیرا دکان ہے ہن کی بنے گا جماعت کا ثواب بھی لینا ہے تے 2 چھڈنیاں بھی نے تو وضو کر کے جماعت کے نال شامل ہو جاؤ لیکن تیری نیت دکانے دی ہوے گی. وہ تو مقیم ہے انہوں نے 4 پڑھنیاں نے اور 4 رکعت والی چیز دکانہ ہے. فجر دی 2 رکعت دی پہلی دکانہ ہے. مغرب دیا 3 رکعت نے وہ تینوں 3 ہی پڑھنیاں پڑنیاں نے اندر دکانہ کوئی نہیں. باقی 3 نمازاں 4 رکعت والیاں انہاں چوں تینوں 2 چھڈنیاں پڑنیاں نے 2 پڑھنیاں پڑنیاں نے. فرضاں چوں صرف ہن کئی صرف فرضاں چوں 2 رکعتاں پڑھ کے تے نکل جاندے نے باقی نماز نہیں پڑھتے. او بھائی باقی دی معافی کوئی نہیں ہوئی. اللہ نے صرف فرضاں چوں 2 معاف کیتے نے مسافر جماعت نہ رلے 2 رکعت نماز فرض جڑا بھی ٹائم ہے. ہن او 4 پڑھتے پے نے پیچھے دکانے والا آ کے رل گیا ہن کی کرے 4 ہی پڑھ لے کنیا 4 پڑھی تے نیت کنیا دی کرے 2 دی 2 فرض ہو جان گے اور 2 اس نے آٹومیٹکلی نفل بن جان گے. نفلوں کا ثواب لگ جائے گا. اگر کوئی امام کوئی نہیں لوگ مقیم نہیں ان جڑے مقیم ہیں انہوں چوں کوئی اہل نہیں کہ وہ مسلے تے کھڑا ہو جائے. کوئی مسافر آ گیا ہے ہن مسافر مسلے تے کھڑا ہو کے جماعت کراندا ہے تے اودے واسطے کی حکم ہے انہیں تانوں 2 رکعت نماز جماعت کراونی ہے. پیچھے تہاڈیاں 2 رہ گئیاں انہیں آپ دیاں 2 پڑھا کے سلام پھیر دینا ہے. باقی تساں 2 اپنے آپ وہ پوریاں کرنیاں نے.
اور مسافر نو پہلے دسنا چاہیے کہ بھائی میں مسافر جے کدے دو دے برابر سارے دے خیال دے اتنے ہوتے کو نہیں دے کوئی مربے اپڑیا ہوتا ہے کوئی دکان تے اپڑیا ہوتا ہے کوئی کدے اپڑیا ہوتا ہے تے جی امام دو پڑھ کے سلام پھیر دے تے پیچھے مقیم بھی سلام پھیری کھلوتے ہو ڈاک لو ایک ہی ہو گیا مڑ او یہ بڑھ چاری آپ ہی پڑھو مڑ یہ بھی ہو جاتا ہے تے امام نو پہلے دسنا چاہیے بھائی میں مسافر جے تے تسا دو آپ دیاں بعد اچ پڑھنیاں ایک ہور بڑی اہم ترین گل مسجداں خالی ہوندیاں رہندیاں نے مولوی آندے رہندے نے کوئی کہندا جی میں بہاول نگر تو آیا کوئی کہندا جی میں بہاول پور تو آیا کوئی کہندا جی میں لاہور تو آیا کوئی کہندا اکاڑے تو کوئی سائیوال تو جتوں دا ہے وہ تو ہی آنا ہن جیڑا اتنی دور سفر کر کے آیا مسافر ہے کہ نہیں مسافر ہے نا ہن جدوں انہیں مسلے تے آ کے تانوں چرائی دینی ہے تو انہیں تانوں چار پڑھاونیاں نے انہیں یہ نہیں دسنا میں مسافر ہاں انہوں پہلے پوچھو کتھوں آیا ہے جو آ کے بہاول پوروں آیا میں لودرا تو آیا میں لاہوروں آیا شرعی مسافر بن گیا یہ انہیں انتظامیہ نے لانا ہے اگر وہ چار پڑھا دا ہے تو پھر آکو بھائی خدا دا خوف کر تو مسافر ہے اسی مقیم ہے تو چار پڑھا دا پھر ساڑیاں دو رکعتاں کیڑے کھاتے پا گیا اگلی گل ترائی دن آئے جمعہ پڑھاون لگ پے جمعہ پڑھاندے نے نا جڑا شرعی مسافر ہوئے گا پڑھا سکتا ہے کہ نہیں مسافر تے جمعہ ہے ہی کوئی نہیں ایک سن لو جن دے تے ہے کوئی نہیں وہ مقیم نو کیویں پڑھاؤ گے اور ساری عوام نہیں عوام لیا کے ممبر رسول تے کھڑا کر دیندی ہے جی لاہوروں ساڈے ممبر صاحب آئے نے امام صاحب آئے نے علماء آئے نے کتھوں لاہور چ جمعہ پڑھان گے وہ مسافر ہے وہ باویں پیر ہے تو باویں غوث اعظم ہے مسافر ہے تے مسافر تے جمعہ فرض نہیں تے جن دے تے فرض ہی کوئی نہیں وہ مقیم نو جنہ تے فرض ہے انہاں نو کیویں پڑھاوے دسو اگر کسی کو جواب ہوئے تو میں کو جواب اس طرح ساڑھے دوسرے نمبر تے ایک ہو رہی آج جی اسی اکٹھے ہو گئے 8-10 بندے ایسا جی گڈی کرائیے جمعہ اسی جا کے پڑھنا ہے داتا صاحب پڑھنا ہے اے جمعہ جی اسی جا کے پڑھنا ہے سلطان العارفین سلطان باؤ جمعہ پڑھن چلے ہیں جی کسی بھی بزرگ کول جمعہ پڑھن چلے ہیں ہن اس دا مزار شریف اگر تواڈے شرعی سفر تو ود او بھائی 88 کلومیٹر تو زائد ہے تے تسی کی بن گئے شرعی مسافر تے مسافر نو جمعے دی معافی ہے جمعہ ہے ہی کوئی نہیں مسافر تے تو اوتھے کی کرن گیا ہے جی میں جمعہ پڑھن گیا سا بھائی جمعہ تے تیرا ہے کوئی نہیں تے تو جمعہ پڑھن ٹر پہ ہے جی اللہ دے ولی کول جانا ہے اوتھے جمعہ پڑھنا ہے جمعہ تیرے تے ہے کوئی نہیں بھاویں ولی کول جا بزرگاں کو جانا چاہیے لیکن شرعی مسائل نو سمجھ دیا ہویا ہن اوتھے تساں جمعہ پڑھ لیا ہن کی کرو گے جمعہ تو ہویا کوئی نہیں تہاڈی تے زور دی نماز بھی تہاڈی گئی او بھائی زور بھی گئی ہن کی کرو گے ایتھے احتیاط زور ہے احتیاط زور دے ایک درس میں دیواں گا پورا کہ احتیاط زور کیویں پڑھنی ہے کس طرح پڑھنی ہے کیوں پڑھنی ہے 4 رکعت نماز احتیاط الظہر جمعہ ہویا نہیں زور دیاں تے 4 پڑھ لے احتیاط الظہر 4 پڑھنیاں پینیاں نے تا جمعہ نہیں ہویا تے زور تا ہے نا غیر موقدہ طریقے دے نال 4 رکعت نماز احتیاط الظہر غیر موقدہ طریقے دے نال پڑھنیاں نے
او بھائی یہ 14 رکعتاں تو 4 ہٹ کے نے متا انہاں نو 14 دے وچ شامل کر لوے یا جمعے تو بعد جڑیاں 4 پڑھنے آ انہاں نو احتیاط زور سمجھ لوے او سنت موقدہ نے جڑیاں جمعے تو بعد پڑھیاں جاندیاں نے احتیاط زور غیر موقدہ ہے رکھو غیر موقدہ پڑھ لو تے ٹھیک ہے جے نہ پڑھو تے نہ سی او بھائی پڑھنی پینی ہے کیوں جتھے جمعہ ہی نہیں دا اوتھے احتیاط زور ہے یہ اندی کہہ مقام ہی جڑے بیلی جاندے نے سلطان بہو کہہ لو سلطان العارفین مزار تے گئے جمعہ پڑھیا اتھے انہیں جمعہ تو پڑھ لیا لیکن 4 رکعت نماز انہاں نو وادو پڑھنی پڑے کہ انہاں دی زور بھی ہو جاوے تے جمعہ جیل ہو گیا تے ہو گیا نہ ہویا تے نہ صحیح زور تا ہے ایتھے 4 وادو کوئی نہیں پڑھتا ایتھے 14 رکعتاں ساڈیاں فائنلی نے دو رکعت نماز فرض پڑھ لے امام دے پیچھے اس تو بعد 6 سنتا نے انہاں چ وعدہ کوئی نہیں اے پرماننٹلی سنتا نے اے پکیاں سنتا نے اے حضرت ابو ہریرہ اور حضرت علی کرم اللہ وجہ الکریم تو ثابت نے اے 4 وعدہ نہیں دیا نبی پاک نے 4 بھی پڑھیاں نے نبی پاک نے 2 بھی پڑھیاں نے حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ 4 پڑھ دے ابو ہریرہ 2 پڑھ دے ساڈا مذہب فقہا نے قائم کیتا علی تے بھی عمل ہو جاوے ابو ہریرہ تے بھی عمل ہو جاوے لہذا اسی 6ویں دیا 6ویں پڑھا گے نسائی شریف ترمذی شریف تو یہ 6 سنتا موقدہ نے جس طرح 4 رکعت پہلیاں سنتا جمعے تو پہلے جڑیاں پڑھنے آ او موقدہ نے ایک تیل برابر بھی فرق نہیں وہ بھی موقدہ تے اے 4 بھی موقدہ ساڑھے کئی بیلی چھاڑ کے تے آؤ تتر ہوئے تے بھاج گئے نہیں پڑھ دے وہ بھائی موقدہ نے پڑھنیاں پینیاں نے ہر صورت اچھ پڑھنیاں پینیاں کوئی معافی نہیں ہے نہ چور کھاتا نہیں کیونکہ موقدہ نہیں احتیاط زور نہ چور تو ہٹ کے پھر 18 رکعتاں ہو جائے نماز پوری پڑھنی ہے 4 او بھائی جان تواڈی اس دن زور کوئی نہیں زور دا نام نہیں لے سکتے جس دن جمعہ ہے تواڈا جے جمعہ آ گیا تواڈی زور ختم ہے ہن زور دا کنسیپٹ تسی ذہن وچ نہیں لیا سکتے بھی اسی 2 رکعتاں تے پڑھ لیں امام دے پیچھے 2 سنتا تے 2 نفل ہی پڑھنے نے اے تے زور بن گئی تے زور دا نظریہ ہے ہی نہیں جمعے والے دن زور ختم تسی زور دا نام نہیں لے سکتے 2 رکعت نماز زور تسی 2 رکعت نماز جمعہ ہی لینا ہے نہ جمعے دا ہی چلنا ہے جی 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 جنیاں سنتا پلے پڑھنیاں نے اتھے بھی جمعے دا ہی نہ چلنا ہے جمعے دی ہے نہیں ہے ہی جمعہ زور دیا نہیں پڑھنیاں بھائی جان تسی میری بات سنو گھرو آئے جے جمعہ پڑھن زور 1 منٹ گھرو ادھر بزرگو ادھر تو کہ تسی گھرو آئے جے جمعہ پڑھن نہ کہ زور پڑھن تسی زور دی نماز نہیں پڑھن آئے جمعہ پڑھن آئے گے اس دن زور ساکت نہیں زور ساکت ہے زور دا نہ ہے ہی کوئی نہیں اس دن ہے ہی جمعہ رہ گیا ہے تے جمعے دی قضائی کوئی نہیں ہن زور پڑھنی پوے گی
یہ ٹائم تے آ گیا ہے جمعے تو بعد آیا ہے تے کی پڑھنی پوے گی ہن زور دی نماز پڑھنی پوے گی جویں پیچھے پڑھنے آ پہلے جمعہ نہیں پڑھنا پہنا اکلے بندے کو ہن جے اے ٹائم ہی نکل گیا ہے زور رہ گئی ہے تے جمعہ بھی رہ گیا ہے تے قضائی ہوگی تو ہن جمعے دی قضائی کے زور دی قضائی زور دی دینی پڑی قضائی زور دی دینی پڑی کیونکہ جمعے دی قضائی نہیں ہے جمعہ گیا سو گیا زور رہ گئی زور پڑھ تے جے زور بھی رہ گئی تا ہن قضائی زور دی دینی پڑے گی کوئی اور سوال دگانے دے بارے سفری نماز دے بارے چلو کل بھی یہ ہوئی ہے تو نہیں انشاءاللہ تعالی تے زندگی رہی تا کل باقی کوئی سوال سے کسی نے چیز ہوئے تو کل بھی کر سکتا ہے انشاءاللہ تعالی اللہ پاک عمل کی توفیق بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد کما تحب وترضى له یا رب کریم رحمت فرما کرم فرما بخش فرما درس قرآن کو منظور فرما غلطیاں خطاواں کوتاہیاں صغیرہ کبیرہ کو معاف فرما وصلی اللہ تعالی علی رسول خیر خلق و نور ارشد محمد